واؤ، بہت پیارا سا گاؤں ہے، مجھے تو بہت پسند آیا ہے۔ مجھے بھی۔ ساری باتیں چھوڑو، ایک کام کرو، جا کے مجھے وہ توڑ کے لے کے آؤ، میں نے کھانی ہے۔ مجھے کون سی گندل توڑنی آتی ہے؟ وہ گندل ہوتی کیا ہے؟ چلو کوئی بات نہیں، آپ چلو میرے ساتھ اور ہم پھر بھی ٹرائی کرتے ہیں، توڑ کے دیکھتے ہیں کہ یہ کیسے ٹوٹتی ہے۔ چلو۔ پھٹے منہ تمہارا، یہ تو تم نے پھول توڑ لیے۔ پھول نہیں توڑنے، یہ نیچے سے یہ ڈنڈا سا توڑنا ہے۔ یہ ڈنڈا؟ اب یہ کون آ گیا؟ ایکسکیوز می، یہ آپ ہمیں توڑ کے دیں گے؟ ہم نے کھانی ہے۔ ہاں جی۔ کی بولدے پئے نیں؟ جرات بھائی، 31,000 دی گندل اے۔ تسی آ تے گئے نیں، جا نہیں سکدے ایتھوں۔ ڈیئر you, تمہاری ہمت کیسے ہوئی ہم سے یہ بات کرنے کے لیے؟ شرم نہیں آتی؟ ہم نے آپ سے گندل کیا ایک مانگ لی، 30,000 کی ہے، تو طعنے مینے دینے لگ گئے ہو۔ شرم نہیں آتی ہے؟ ابھی سے مجھے توڑ کے دو، میرا جی دل کر رہا ہے کھانے کو۔ ایہہ علاقہ پبلک دا اے، جو وی ایتھے نقصان ہو جاوے نا، اوہدا انجام برا ہوندا اے۔ جب وہ آئیں گے نا، ہم انہیں بھی دیکھ لیں گے۔ پہلے آپ کالے منہ والے ہو، ہمیں یہ توڑ کے دو، ہم کو کھانی ہے۔ ہاں، تسی ایتھے رکو، میں جا کے پبلک نوں ہنے لایا تے میں تہاڈیاں لتاں تھلوں ایہہ کرن لگ پیا۔ ٹھیک اے، جا لاہ آ توں جا۔ آ وے، میں تہاڈی ہنے شوخی کڈھانا۔ ہائے ہائے سوہنیا، کتھے جا رہے ہو؟ تینوں تمیز کوئی نہیں ہیگی، سوہنیا کتھے جا رہے ہو؟ او کوئی نمبر تے دے کے جاؤ سانوں، اگلے دن تیتھوں نمبر منگیا سی، کوئی نمبر تے دے کے جاؤ۔ بڑا اللہ پاک تہانوں حسن دتا ہویا۔ رب نے حسن دتا تے کی ہیگا، تے ہر کسے نوں دیندا ہیگا، ٹھیک اے نا؟ تے توں ایڈی بکواس نہ کر، نمبر دے، تیری بہن دا نمبر اے، میرے بھرا نوں بڑی پسند آندی اے۔ او توں کدے غلام محی الدین دی دھی، تیتھوں نمبر سوہنیا منگ ہی لیا تے کیہڑی گل اے، چن مکھڑا نمبر دے۔ پھٹے منہ تیرا، انھا اے، میرے کول موبائل اے، تینوں نمبر دیواں میں؟ نالے تینوں پتہ اے، ایہہ پبلک دا علاقہ ہیگا تے سزا بڑی سخت دیندا، میں جانی اوہنوں دسنی ہیگی آں۔ او بھاویں کوئی شپلی اے تے بھاویں کوئی ڈپلی اے، سانوں تہاڈے نال سوہنیا پیار ہو گیا، اسی کسے توں نہیں ایہہ دل جلے ڈردے، ٹھیک اے نا؟ جینوں لینا ای بلا لایا۔ اچھا، توں دل جلا؟ ہاں جی۔ مینوں لگدا تیرے چ گردہ کوئی نہیں، پراں مگروں۔ توں سد لے جینوں سد لیانا اے۔ بدتمیز جیہا۔ ابا جی، کی گل آ؟ گھٹا تینوں چھیڑی جاندا؟ پتہ نہیں بھراوا، مینوں کہندا مینوں نمبر دے، توں مینوں سوہنی لگنی ہیگی۔ تے ویکھو ایتھے کوئی عزت ہیگی ایہدی کسے غریب دی؟ چھیڑی جاندا تے آہندا نمبر دے۔ ہاں۔ چل آپاں چلنے آں پپلی لمبردار کول۔ آپاں اوہنوں دسنے آں بئی جیہڑا گھٹا اے نا، اوہ چھیڑدا دھیاں بہناں نوں، تینوں لو سمجھا۔ ہاں جی۔ ہیں، آ آپاں چلیے مڑ، باجیا بہن۔ چل ٹور۔ آ جا۔ پپلی، میں گیا تیرے پٹھیاں وچ۔ ہاں۔ تے اوتھوں آئی اک نکا جیہا چھوہر اے۔ اچھا۔ اک چھوہر اے۔ ہاں۔ پتہ نہیں ربلیاں ماری جاندے نیں تے تیرے وڈھ وڈھ کے پٹھے کھادی جاندے۔ پٹھے بندے کھادے جاندے؟ او بے وقوفا، بندے پٹھے کھاندے نیں؟ ایہہ آکھ بھئی اوہ گندلاں تروڑ تروڑ کے کھادے جاندے۔ آہو، آہو، آہو۔ توں اوہناں نوں آکھیا نا بھئی علاقہ پپلی دا، تہاڈی جرات کیویں پئی؟ او میں آکھیا تے اوہ چھوہر پیا آہندے ویکھ ساں جیہڑا وڈا پپلی اے۔ چلو ویکھ لینے آں اوہنوں وی، اوہ کیڈی اک۔ کر لینے آں آپاں بندوبست۔ صابر کیوں گیا اتھے؟ چلنا میں تیرے نال۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ توں باہن دے بہن نوں۔ السلام علیکم چوہدری۔ وعلیکم السلام۔ آہ جیہڑا گھٹا نہیں ہیگا، آہ تیرے پنڈ والا چھوہر، ہاں۔ اوہ میری بہن نوں چھیڑدا ای آ۔ تے چھیڑدا تے چنگا کردا اے وی چھیڑے۔ آ توں لمبردار ایں تے توں اوہنوں تھوڑا جیہا سمجھا۔ او بھائی، عشق تاں لمبردار وی کر سکدا اے۔ تے لمبر دیندی چا، اللہ معاف کر، کی ہوندا پیا۔ ہن کوئی فیصلہ کر گھٹے دے بارے چ۔ تینوں کی شکایت لے گیا، لمبردار کی بلا؟ پر نکاح کر لا گھٹے نال۔ ہاں؟ وے پھٹے منہ چوہدری تیرا، چوہدری ایں قصائی ایں۔ وے بھراوا، توں کیہدے کول مینوں لے آیا؟ آ مینوں تے ایہہ چوہدری گھٹ مراسی گھنا لگدا ہیگا۔ اے پپلی لمبردار اے، کی کیتی جانی اے؟ ایہہ لمبردار اے؟ لمبردار ایہہ تاں دے لائق دا اے۔ او مائی، ایتھے اچی آواز نال نہ بول۔ او میں اچی آواز نال نہ بولاں تے ہور کیویں بولاں؟ توں آپدی بہن دا رشتہ دے جکھا، میرے نال ضروری اوہدا ویاہ کرانا ای؟ بہن کائی نہیں نا، تاں ہی تاں رشتہ پیا آہنا بھئی گھٹے نال کر لا۔ تے توں آہدا نکاح کر لا۔ ہن بولدا نہیں اے۔ چودھری صاحب، ایہہ تاں آپاں نوں پٹھی پا گئی اے۔ آ نبیڑ لینے آں، پٹھی پا گئی اے لمبردار دے کول بکواس۔ وے چھوٹو، کی آندا پیا اوہدے کن وچ؟ کجھ نہیں، کجھ نہیں۔ کجھ نہیں۔ او میری بھین، توں چلی جا تے چنگی گل اے۔ باؤ، آپاں چلیے، چودھری آ اک مہینہ۔ او میری بھین، آ چلیے، چودھری ویکھ کھچ دی کھچ، آ جا توں چلیے، ٹھیک اے۔ بکواس نہ کر۔ اچھا، لے پہلاں چول جیہا۔ چودھری صاحب، ہن آپاں چلیے کٹھے ہوئے۔ ہاں تے چلیے، ٹائم تے آ۔ آئی توں وہیں آ چلیے۔ آ جا، آ جا۔ ہن چلیے۔ ابا جی، کدوں آئی ایں تے کدھر جاندی پئی ایں؟ ہم شہر سے آئے اور گاؤں گھومنے آئے ہیں۔ اوہ تاں مینوں پہلے ہی پتہ لگدا پیا بھئی توں شہر دی لگنی، پنڈ دی نہیں لگنی۔ تے کتھوں گندلاں توڑیاں نیں شاگ جیہا؟ وہ تو ہم نے گندل چھوٹو، او کیہڑے ہن مجرم؟ آئے تے آئے۔ اچھا، آئے تے آئے۔ نی بھین، ایہہ چودھری بڑا گندا ای تے خراب ای، نہ اینوں عزت ای، نہ لاہنی نہ دینی۔ ہن ایہہ ساڈے پنڈ دا ای آ گھٹا، مینوں آہندا کہ نکاح کر لے، مینوں چھیڑے۔ او مائی، چپ کر کے کھڑونی کرائیں۔ آ ویکھ لے۔ انہاں دی سزا کی ہن چھوٹو؟ چھوٹو کہہ رہیا اے، ایہہ وی کنواری اے، توں وی کنوارا، پر شادی کر لو۔ پھٹے منہ تیرا، شرم نہیں آتی تمہیں؟ اور تو داڑھی دیکھ اپنی کتنی بڑی ہے، ایسے جیسے بابا لگتے ہو، اور میں ایسے لگتی ہوں جیسے 12 سال کی بچی ہوں۔ ایہہ تاں ہن سزا پپلی سوچ لئی اے۔ شہر نہ جاسی، ایہہ ہن چودھری کول رہسی۔ میں ایہدے نال کرساں شادی۔ اس گندل کیوں تروڑی، تماشا بنیا کھڑا اے۔ چودھری صاحب۔ ہاں جی۔ آپ دی ڈال گاڈی گالی جاندے نیں، ساڈا ہی کجھ سوچو چا یار۔ ہاں۔ ہاں۔